ایو جا کوئی نہیں، عمل دے وچ انہا ایو جا کوئی نہیں، ڈردے نہیں ہیں حق بولن تو تے حق بول لمن تے جیڑا مرضی نقصان ہو جاوے انہاں دے دل دے وچ دکھ نہیں آندا۔ سبحان اللہ، اے آدھن انا للہ و انا الیہ راجعون، اسی تو اندا مال آئے اسی اپنے ہاتھوں دے ہاتھ دے وچ جتی ہوئے جی دے ہاتھ دے وچ ساری کائنات ہے، تو ساڈا کی بگاڑ لئی سے؟ زیادہ سے زیادہ کنیاں ہی کٹ لئی سے نا، زیادہ ساڈے بال ذبح کر دے سے نا، تیرے بالاں دا کوئی نام ہی آج بھی یزید دی اولاد ہے، یہ نہیں کہ یزید دی اولاد کوئی نہیں۔ لہم البشرا فی الحیات الدنیا، فی الاخرہ نو چھڈو، اسی تا حیات الدنیا دی گل کردے میں، آج بھی یزید دی اولاد ہے۔ لوگاں نے یزید دے نام دے اتے سڑک بھی بنائی ہے سعودی عرب دے وچ، شاہراہ یزید ہے جدہ دے وچ، لیکن کسی کو پوچھو نا وہ یزید دی اولاد تو نہیں ہے، نہیں نہیں میں تو قریشی ہاں، وہ بھی قریشی تو ڈھیر سارے ہیں، آلے سعود کو پوچھو نا قریشی تو ڈھیر سارے ہیں، کنہ دی اولاد ہو باسی قریشی آئے جی چھڑو کنہ دی اولاد چھڑو۔ اوے تو اپنا پیو دا نا اپنے نال نہیں لامنا چاہتا تے ایتھے کوئی پنجاب دے وچ جمدا پیا، کوئی امریکہ وچ جمدا پیا، کوئی عراق وچ جمدا پیا، کوئی افغانستان وچ جمدا پیا، آندا کی اپنا نا غلام حسین، یہ خون دے نال کوئی نہیں تا کم از کم ادب دے نال تا میرا رابطہ ہو جاوے حسین دے نال۔ لہم البشرا فی الحیات الدنیا، اسے دنیا دے وچ ویکھ لو انہاں دے نا اسی چمکے دے کیویں، وآخر دعوانا